رور دا پیلو دا کنه نو کافی ټاټ راګ دا سرګم سیدا سیدا پلاو کٹا ہوئے اوپن سر دا دس اور پسی بس بے رضا کا نام دس سرگم کی دا بے لگ دا راشی کا داسی ٹیوننگ شو صحیح شو دا سرگم دے پکس دکو اس داسی جگہ میں دی الاپ کنا